گل تے نہیں نا ویکھ اس ماں تے باپ نے تیرے واسطے کیڑے کیڑے جتن نہیں کیتے تیرے ماں باپ نے تیرے واسطے کیڑیاں کیڑیاں قربانیاں نہیں پیش کیتیاں خاص کر کے تیری امی نے والا کیڑا صدمہ تے پریشانی ہے جڑی تیرے واسطے برداشت نہیں کیتے ادھی رات ویلے اٹھ کے تیریاں خدمتاں کرن والے سردیاں دیاں ٹھٹھر دیاں ہویاں راتاں سردیاں دیاں لمبیاں راتاں بچے نو معمولی جی کان تکلیف شروع ہوندی ہے ماں بے چین ہو جاندی ہے بچہ پریشان ہے تے ماں پریشان ہو گئی ہے باپ پریشان ہو جاندا اور ویکھنا یار اس ماں دا حوصلہ فرماندے نے سردیوں گرمیوں کرے حفاظت اور جدو ماں نو گالیاں کڈنا ماں نو مندا بولنا اور ظالمہ جدو ماں نو چڑکا مارنا ادو کتے کلا بہ کے تھوڑی دیر واسطے سوچیا تے کر تیری ماں نے تیرے واسطے کنے دکھ اٹھائے نے سردیوں گرمیوں کرے حفاظت تے بہت پیار زیادہ تھوڑا سوندی لوریاں دیندی تھوڑا سوندی لوریاں دیندی او خدمت وچ آمادہ تو رووے تے دوڑی آوے تو رووے تے دوڑی آوے او جند کرے قربانی تو رووے تے دوڑی آوے او جند کرے قربانی لاڈ لڑاوے پیار کماوے اور لاڈ لڑاوے پیار کماوے تے دور کرے پریشانی بہت بڑا خزانہ اللہ نے جے تینو عطا فرما دیتا ہے پروانیوں قرآن دیو آؤ ذرا اللہ ذوالجلال دے پیغام تے توجہ کریے تھوڑا جا اپنی زندگی نو رب دے قرآن دی روشنی اندر دیکھیے اپنے ماں باپ نو اللہ دے قرآن دی روشنی اندر سامنے رکھیے حالات بدل دے رہندے نے حالات صدا ایک جیسے رہندے حالات صدا ایک جیسے رہندے حالات سونےوں صدا ایک جیسے نہیں رہندے وقت وقت دی گالے ایک وقت سی ایک موقع سی جدوں تو کمزور سے تو چھوٹا سے اللہ اللہ اوے اج اپنے وجود تے اساں کدی نظر ہی نہیں دوڑائی آج بندہ بڑا پھنے ہاں بنیا پھردا رب نے جوانی عطا فرمائی 20 25 30 35 سال دا اے سونا سلکھا نوجوان ہے ہونا دا میں پیر دی اڈی زمین تے مارا دھرتی کمب جاندی ہے اے کملا بندے نو بندہ ہی نہیں سمجھدا عرشاں تو آواز ہوندی اوے پاپیا کدی اپنی کرتوت دے ویکھ ہے کیے ویکھتے صحیح ہے کی ہے ایڈا ناڈوہاں بڑیا پھرنا اوے اپنی کرتوت دے ویکھ ہے کی ہے بڑیاں کی پھرنا ہے پتا کی اسی سارے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ
ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. اور ایدہ ترجمہ ایک صاحب دل نے اپنی زبان چ کیتا ہے آندا ہوئے مٹی کولوں پانی بنیو اوے چودھری صاحب اوے مولوی صاحب اوے صوفی صاحب اوے ایم پی اے صاحب اوے ناظم صاحب چیئرمین صاحب اوے علامہ صاحب شیخ صاحب مٹی کولوں پانی بنیو مڑ جوکتے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جاگتے آئو تے بنی پھرے لنگوٹی مڑ شیر جوانا بڑھا ہو لا کم مک گیا دے سنبھالے نہیں جاندا موڑیا تو تھکا سوڑدا پھردا بندے نو بندہ ہی نہیں سمجھدا وقت گزر دیاں پتہ نہیں لگدا ہن اکھاں چج نال ویکھنوں رہ گئیاں نے کان سننوں رہ گئے نے زبان چج نال بولنوں رہ گئی ہے منہ چ دند کوئی نہیں رہ گیا ہاتھ وچ سوٹی پھڑ لئیے نہ ٹرن چجدا نہ بولن چجدا نہ ویکھن چجدا نہ سنن چجدا اوے مڑ شیر جوانا بڑھا ہو مڑ شیر جوانا بڑھا ہو نہ تر سکے بن سوٹی تے جو سکھیا سب بھول گیا تینوں جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی میرے بھائی میرے برادر اے جے اصل انسان دی حقیقت اللہ ذوالجلال فرماندے نے توجہ تے کر غور تے کر ایک ویلا سے تو کمزور سے تے دنیا تے آیا سے تینو اے بھی نہیں سی پتا میری امی کون ہے تینو اے بھی نہیں سی پتا میرے ابو کون ہے تینو منگن دا بل نہیں سی آندا اور آ گیا نا دنیا تے اللہ ذوالجلال والاکرام اپنے فضل تے رحمت دے نال اینو دنیا دی آزادی نصیب فرما دیتی ہے ہن آیا تے اینو پنجابی بھی نہیں آوندی ہندی بھی سندھی بھی انگلش بھی عربی بھی نہیں آوندی تے زبان حال نال بول کے آندا اللہ تو وعدہ کیتا سی میں رزق دیاں گا سونیا بھوک لگی ہے اللہ فرماندے نے پریشان نہ ہو میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام کر دیتا ہے نہ پریشان ہو اللہ ہوئے گا پر مینوں تے منگن دا نہیں آندا بھوک لگی ہے تے منگا کیویں مینوں تے کسے شے دا نام بھی نہیں آندا عرشاں تو آواز آندی ہے او کملا
میں تیری امی دے سینے وچ دل انج دا رکھ دیتا رو تو پئی بے چین تیری امی ہو جائے گی رو تو پئی پریشان ہو کے گود وچ تیری اماں تینوں اٹھا لوے گی اساں تیری